جھک سونے دے بوئے تے نگاہاں دیاں ویکھی تو جھک سونے دے بوئے تے نگاہاں دیاں ویکھی تو منگ حسنین دا صدقہ تو منگ حسنین دا صدقہ عطا دیا ویکھی تو منگ حسنین دا صدقہ عطا دیا ویکھی بٹھا کے نسلاں وچ وفاواں دیاں ویکھی تو پیدا اپنی نسلاں وچ وفاواں دیاں ویکھی تو جھکے سونے دے بوئے تے نگاہاں دیاں ویکھی تو منگ حسنین دا صدقہ عطا دیا ویکھی۔ اور بہت بڑا شعر دیا پیغام میں نعرہ رسالت، نعرہ حیدری، حسین ابن علی دا پر لعنت کرے یزیدات کوئی نہیں بولے حسین ابن علی دا پر لعنت کرے یزیدات۔ عمران بھائی تھوڑے واسطے حسین ابن لعنت کر یزیدات۔ پھر کی ہونا ہے تو میرے رب دیاں اپنے رضا